آواز پہنچی آ؟ ایدھر آ، تینوں شاپر چ پوا دینی آ۔ ہائے ہائے۔ ایہہ مشورہ اپنے پیو نوں دیندا۔ ہاں۔ اوہنے شاپر استعمال کیتا ہوندا، ساڈے توں متھے نہ لگدا۔ تیرا بیٹا مینوں غصہ ای نہیں۔ کیوں؟ اوہ کدو کیک آ۔ جی محترمہ، کون، تسی کدھر آئے ہو؟ میں نا ہیر بنن واسطے آئی آں۔ مینوں ہیر بنن دا بڑا شوق اے۔ مینوں بنن دا شوق اے، تینوں میں ہی لے کے آیا ڈرائنگ دا۔ آہ کیہڑا کلر اے؟ یلو۔ آ جاؤ۔ آ جا، آ جا۔ ایہہ کیہڑا؟ بس کر، ایہہ لمبا۔ کیہڑا کلر آ؟ یلو۔ کیہڑا؟ یلو۔ آہ کیہڑا؟ یلو۔ اج تینوں ترساؤنا ای آ۔ ساڈا ذہن نہیں بنن ڈیا۔ تیرا ذہن بننا وی نہیں مریا، جنا تک توں گولی نہ کھاویں۔ ایہہ کیہڑا کلر اے؟ کیہڑا کلر اے؟ یلو۔ لے، ایڈی ثریا۔ ایہہ کیہڑا کلر اے جی؟ یلو۔ کیہڑا؟ یلو۔ تسی تے نہ کہو۔ ایہہ کہندا ای آ۔ ایڈی ہوتی چلاؤنی کہندے آ۔ آ دیکھو جی، تولا خراب دہی کھادا ہوندا جیویں۔ حرام دا، میرے کن چ کہندا مینوں کہہ۔ ہاں جی۔ ہیروئن تے بنن آ گئے تسی۔ میں سیما بننا چاہنی آں، ایہہ میرا۔ سیما، سیما بننا چاہندی؟ ہاں جی۔ ایہہ کیہڑا کلر پایا؟ املی کھا، سیما جیڈے پہلے ڈولے کر لے۔ اوئے، اسی کور کیتے ہوئے اندر لکوئے، جدوں کوئی سسٹم ہونا اودوں کردا۔ ہاں جی۔ ایہنوں ذرا وڈے کر۔ ہاں۔ اوہ کداں وڈے کراں، دسو؟ ثریا نوں پچھ۔ اوہ تاں ہن، اوہ تاں تینوں میں ہن اکو گل دسنا وا۔ اوہ اللہ دی قسم اے، سینئر کر کے۔ اوہ تاں ایداں بکل ماردی ہن اے۔ جواب ایہنوں کی کراں یار، ایہنوں میں ایہہ ویسے آپس وچ ایہہ تے میں دعوت کر بیٹھا، مینوں نہیں سی پتا ایہو جیہا وا۔ چلو، اوہ تاں اوہو جیہی اے۔ سن لو، ایہہ ویسے ایسے پینٹاں پاؤنیاں ایہناں نوں سوکھیاں ای۔ کداں؟ آہ لت پائی، آہ لت پائی، اگے گرمالا پھڑیا، آسانی نال زپ بند ہو جاندی۔ آہ بیڑے غرق ساڈے ہوندے آ۔ اوہ کس طرح؟ ایدھروں لت پائی، ایدھروں لت، زپ بند کری، اوہ تہاڈی بھین نوں۔ اوہ کی ہویا؟ وچ رکشہ آ گیا سی۔ میرے واری موت پے گئی، ہاں۔ رکشہ کھلاریا کتھے سی؟ ایتھے ای۔ نہیں، آپس دی گل آ۔ ہاں جی۔ ایہہ تسی بننا کی آ؟ تسی آپس دی گل آ، آپس دی گل آ۔ سالے دا منہ ای ایڈا مینہ منگن ڈیا، یا اللہ مینہ پا دے یار۔ وے توں ڈانگ کاہتوں سٹ دتی اے؟ ایہہ اللہ دی قسم اے، آہ باتھ روم جاؤ نا شیمپو لے کے، جدوں بندہ 71، 72 تک جاندا، اودوں ایداں دا منہ بندا اے۔ تیرے تے کناں دے سوراخ وی کھلے ہو گئے۔ مر جا، گولی دے۔ سامان ڈگن لگ پیا اے۔ بچے وی ایہی آ، ہاں۔ میں کہیا جیہڑے سب توں پچھے بیٹھے آ نا، ہاں جی۔ ایہہ سارے پچھے دے شوقین نیں۔ اچھا جی۔ تے جیہڑے اگے بیٹھے نیں؟ ایہہ اگے دے نیں۔ تے جیہڑے درمیان چ بیٹھے نیں؟ ایہناں توں بچیے، دوواں پاسیوں لگی پھبی لا جاندے۔ آہو۔ تے جیہڑے سائیڈاں تے بیٹھے نیں؟ اوہ صرف ایہہ دسدے آ، جلدی کر لے، ابا آؤن والا، وچ رہ جائیں گا۔ تے جنہاں دا ابا وی نال رل جاندا وا، اوہ فیر ثریا کول ای جاندے نیں۔ ایہہ تسی شاپنگ دے کنے پیسے لیندے ہو جی؟ میں کہیا 2 لکھ روپے لینی آں۔ اوئے، اوہ دس جیہڑا فیصل آباد چ چلدا، 3500 روپیہ تے بندے ست۔ اٹھواں اوہ ہوندا جیہڑا اپنی واری لے کے نکلو پاؤن والا۔ وے تیری کڈی وڈی ڈانگ، مر جا۔ تیری وی کڈی وڈی آ۔ ایہہ بڑی مقدراں والی ڈانگ آ۔ اوہ کس طرح؟ ایہہ اوہ ڈانگ آ جیہڑی عمران خان نے ساریاں نوں دتی۔ اوہ کھلویا۔ میں کہیا ایتھے ای ہو پیا۔ میں کہیا توں مینوں ہیروئن بنا لے۔ ہیروئن تے ایہناں نے بناؤنا سی، دونے ایہناں کوئی نامراد تے ساڈی گل۔ ایہناں نوں کاکا سین کرا ذرا سوہنا رکھ کے۔ ہاں جی۔ سین ہیگا ایہہ کہ میں ایدھر ہتھ پرے کر کے، ہتھ پرے کر کے۔ کی گل آ سالیا، زخمی آ؟ سانوں وی ایہی کوئی بچدا۔ لے، مرن والا ہویا۔ لو جی، سین ایہہ آ۔ ہاں جی۔ سین کراواں گے پنجابی۔ آ گہرا۔ تے پہلے کڑیے توں پنجابی کپڑے پا کے آ۔ نہ، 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 پہلے مینوں ہیروئن تے بنا لے، مر جانیا۔ ہیروئن کون؟ وے کڈی ڈانگ توں لئی پھردیا، تیرا بیڑا غرق ہووے۔ ہونا تیرے کول کجھ وی نہیں، اینی کو تیری زنگ لولی ہونی اے بس۔ بس۔ سالیے جیہڑی جان۔ لکھ لعنت آ تیرے تے۔ میں وی کہندا کیک کیوں بن گیا ایہہ۔ پھٹے مونہہ تیرے تے بے غیرتا۔ کی ہویا؟ ایڈا قد آ تے دور پھٹے مونہہ۔ تیرے نال تاں ثریا چنگی، جیہڑی نیل ملوکی تے ٹھیک آ۔ اللہ دی قسم اے، پہلاں باندر سی۔ ایہنے اللہ اگے دعا کیتی، اللہ مینوں انسان بنا دے، میں ایہناں چ بھاویں اوہی رہن۔ اور یقین منو، ایہہ پہلے اٹلی دا سی۔ ہن ثریا دا۔ شادی شُدی ہوئی تہاڈی؟ ہاں جی۔ نہیں، میری شادی نہیں ہوئی۔ آ ساڈا ایڈا برا لگدا، سیکس کردا کسے دا ہووے۔ زبان کڈھی۔ آ وے۔ ایڈی زبان آ، سارا پچھلا کمرہ وی صاف کر دیندا۔ اے کڑیے۔ ہاں جی۔ ایہہ پراں کرو وے، اوہ پراں کی؟ لو جی، سین ہیگا کہ میٹرس وچھیا۔ اوہناں نے اک گل نہیں، میں جا کے سدھا لمے پینا۔ ہاں۔ اٹھ کے کہنا، میرے پیسے کڈھو۔ تے میں کچھ نہیں کرنا۔ توں تولیہ لے کے آنا وی آہ صاف کر لے۔ ہاں، تے جے تینوں پیسے نہ دیوے؟ تے ثریا ول چل جائیں۔ جے ثریا نہ منے، تے فیر فیر تہاڈے ول، فیر تہاڈے ول۔ اپنی بیبی نوں کہندا، میرے نال بندیاں طرح تریا کر۔ اوہنے قمیض لاہ کے موڈھے تے رکھ لئی، کہندی چل چلیے۔ اپنی بڈھی نوں کہندا، توں میرے کہن تے چلنا۔ تیری نہیں مندی جی، میں اپنی نوں کہہ دتا، چل اچھا کر لے۔ اپنی بڈھی نوں کہندا۔ گل سن لے جی ذرا۔ اپنی بڈھی نوں کہندا، توں میرے کہن گل سنی، تہانوں مزہ آئے گا۔ اپنی بڈھی نوں کہندا، میرے کہن تے چلنا۔ کسے نال نہیں کری اوہ گل۔ اپنی بڈھی نوں کہندا، توں میرے شروع توں، شروع توں۔ آ رکشہ اپنی بڈھی نوں کہندا، میرے کہن تے چلنا۔ اوہ کہندی، لکھ لعنت ایسے ویاہ تے جے فیر چلنا ای آ۔ اوہو، ہو گئی گل؟ لکھ لعنت تیرے گل کر۔ نہیں صحیح۔ اگلی کر۔ میری گل سنو۔ سہاگ رات۔ مینوں ہیروئن بنا دو۔ بنا دندے آں، بنا دندے۔ رو نہ، رو نہ، پچھلیاں چیکاں ساڈے تے نہ پا۔ اج دے شروع نہ۔ لو جی رکشے۔ ایداں نا مریض نوں لے کے ڈاکٹر جاوے نا، ڈاکٹر مریض نوں چھڈ کے ایہنوں ٹیکا لا دیندا۔ پتہ نہیں کنی تکلیف چ آ۔ حالانکہ ایداں دا مونہہ اودوں بندا جدوں اگے اگ بلدی ہووے، سیک تاں نہیں ہوندا۔ یا بندے دی نجھ پسی ہووے، ایداں دا مونہہ بندا۔ آ وے، ایہدا ماسی کسے کول ادھارے پیسے لینے ہون نا، تے جا کے کہیدا، بھا جی، 1000 روپیہ ادھارا دیو۔ ایہدا سالے دا مونہہ ہی انج دا مونہہ ہی بناؤندا جا کے۔ اچھا، ایداں دے خسرے کتے نا، کسے کتی کتے دا شغل ویکھ کے نال اپنی صلح ماری جاندے نیں۔ ایہو جیہے وڈے مونہہ والے کتے نا، مونہہ تے مکھی بہہ جے تے مکھی نال کھیڈدے رہندے۔ ہاں۔ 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 ہن مکھی دور چل جائے گی، مکھی نوں دوروں بلاؤنا۔ ہاں۔ ہاں۔ ہن مکھی نہیں رس جانا۔ ہاں، ہاں۔ ایہہ تماشا ویکھ لیا، میں اپنے کتے نوں پانی پلا لواں۔ سہاگ رات نوں بڈھی دا گھنڈ چک کے اوہ سالیاں نوں جھاتیاں ہی ماردا رہندا اے۔ یار میں ایہدا ابا مر گیا تے رووے ہی نہ۔ میں کہیا، تیرا ابا مریا، رون کیوں نہیں ڈیا؟ کہندا، میرے کول اک ہور ہیگا۔ تینوں فیر اک دا دسیا۔ اچھا جی۔ سالیاں نوں ادھی درجن پوری آ۔ اچھا۔ ویاہ والے دن اپنے سوہرے نوں آہندا، چاچا جی، میں جہیز چ 125 لینا۔ ہاں۔ اوہنے لاہ جتی لئی، آہندا، رکشیا، پورے پنڈ دی ٹیکسی تینوں دے دتی آ۔ تیرا ہجے، تیرا 125۔ لو جی، تسیں لے کے آؤنے آ پیسے کاکا۔ پیسے لے کے آواں یا ہیرو بناؤنا؟ مینوں ہیرو بناؤنا تسیں۔ اوہ ہیرو بناؤنا آ سالیا، پیسے وی تے دے۔ نہ، پیسے تہانوں فیر دیواں گے، مینوں ہیرو بناؤ گے تسیں۔ مینوں گاؤنا وی آؤندا۔ گانا آؤندا تینوں؟ بڑا گانا آؤندا وا۔ آ کر کے آیا، ہتھ دھو کے آیا میں۔ گانا سنا کوئی چنگا جیہا۔ لے سن گانا۔ ٹر گیا ماہی وے ٹر گیا ماہی۔ ہائے ہائے۔ ماہی ٹر گیا، ماہی ٹر گیا، ماہی۔ اگے۔ ہیں؟ اگے۔ ٹر گیا ماہی وے، ٹر گیا ماہی۔ او نہیں، اگے۔ اچھا جی۔ ٹر گیا ماہی، ٹر گیا ماہی، ٹر گیا۔ اوئے یار، اگے۔ اچھا، اگے۔ یار، دھکا دے رہے، میں ضائع ہون لگا۔ اوئے بوہا کھولیں، گانا پورا سننا۔ اگے۔ خوش تاں کر رہے مراثی مینوں۔ لیا وی پیسے دے۔ او ہیرو تے بناؤ میرے، کوئی ہور تسیں دس دیو وی آہ کر کراں گے۔ اے کوئی ڈائیلاگ بلا منڈیا۔ لے وی سوہنیا، توں اکو ساہ چ کہنا۔ کی؟ او میں پتر آں پنجاں دریاواں دا۔ ایہہ تے توں کہتا، میں کی کہنا؟ ایہہ توں کہنا ڈائیلاگ بھر کے۔ اوئے میں پتر آں پنجاں دریاواں دا۔ مینوں پہلے پتا سی کلے بندے دا کم ہی نہیں۔ تیری میں بھین کٹاں ہن کتی دے۔ توں وی آ کے اک ڈائیلاگ بول۔ نہیں، نہیں، میں تے بنیا۔ نہیں یار، توں ڈائیلاگ بول تے سہی۔ توں اک کہہ۔ توں آ کے کہہ، نہیں، پہلے توں کہہ۔ کی؟ آ کے کہہ، "چوہدری صاحب، میری بھین واپس کرو۔" کہہ۔ چل یار، چل، ٹائم لنگھن ڈیا، کچھ ہور نہ ہو لگے۔ 1 منٹ ٹھہر جاؤ تسیں۔ نہیں بھاجی، چودھری بدلنا پینا۔ او نہیں، نہیں، چودھری کیوں بدلنا؟ اوکے۔ تیرے منہ والی بھین نہیں چکدے بندے۔ نہیں، نہیں، چلو جی۔ چوہدری صاحب، جے چٹ لئی آ تے میری بھین واپس کرو۔ یار، ایداں نہیں، غلط کہہ رہیا توں۔ آ کے کہہ، "چوہدری صاحب، میری بھین واپس کرو"، بس اینا ہی کہنا۔ چوہدری صاحب، کی گل آ؟ میری بھین واپس کرو۔ اوئے، صبح 5 وجے لا کے آ جائیں منڈیا۔ آہ 5 وجے لے آویں۔ یار، آ کے ڈائیلاگ لکھیا۔ اوہ 5 وجے لے آویں، ثریا نوں ساہ دیون گئی، آ جاندی آ۔ کوئی ہور ڈائیلاگ، کوئی ہور ڈائیلاگ یار۔ توں کہہ۔ میں ہیرو بننا چاہ رہیا، مینوں تے ہیرو بننا میں، تسیں مینوں ہیرو نہیں بنا رہے۔ یار، میں بچپن توں رل رل کے مر گیا۔ ہاں۔ مینوں میرا پیو نہیں لبھدا۔ Camera action. میں بچپن توں رل رہیا واں، مینوں میرا پیو نہیں لبھ رہیا، چوہدری صاحب۔ توں اوہ بھلوان نوں ابا کہیں۔ اوئے، ایہہ تے میرے توں وی برا وا۔ میں کہیا میں ہی برا۔ نہیں، نہیں، ہیرو بناؤ، ہیرو۔ نہ، نہ، نہ۔ ہیرو بننا۔ ہیرو بناؤ، وڈا سارا، پتا لگے یار کوئی۔ وڈا ہیرو، وڈا ہیرو بننا چاہ رہیا میں۔ بھلوان دیکھ کے خوش ہویا تینوں۔ اللہ خیر۔ لو جی، پہلے ایہہ کنجر کتھے گئے آ؟ اوتھے کوئی بندہ نہیں ہیگا یار، سانوں چاہ پانی کیہنے پینا کتھے؟ میں سوہنیا نہ چاہ نہ پانی۔ تے تسیں ایسا کرو ہن۔ ٹھیک آ، فیر تسیں اندر بیٹھو۔ ہاں۔ اے سی لگا، کمرے کھول کے بیٹھو، ڈائریکٹر دے اندر دے۔ سمجھو باہر ہو گئی۔ ہونا کی، اک بندہ کہہ رہیا سی کہ اخبار چ اشتہار دیو، اخبار چ اشتہار وی دے تے آ۔ آپ بدتمیزی کر رہے ہیں، میں آپ کو بھی نیا رکشہ لے کر دوں گا۔ او لے لا نواں، نواں لے لا اوئے ماما، جیہڑا ہن لیا وا، سواری دو واری اتر کے دھکا لاؤندی اے۔ اصل میں میرے تایا نے مجھے پڑھایا لکھایا اتنی محنت کے ساتھ، میرا بھی تو حق بنتا ہے نا کہ میں رانوں کو کوٹھی لے کر دوں، گاڑیاں لے کر دوں۔ لے دے۔ ہاں، بالکل، گڈی لینی چاہیدی اے۔ پچھے توں پروڈیوسر کول 300 منگیں، فیر تیری بھین کڈھوں۔ دیکھیں انکل، آپ بدتمیزی کر رہے ہیں میرے ساتھ۔ شادی کے بعد میں اور آپ ہر جگہ پہ گھومنے جائیں گے۔ نہیں، نہیں، آپ میرے ساتھ، میری اور آپ کی شادی بالکل نہیں ہو سکتی، کیونکہ جہاں میں جاب کرتا ہوں، میرے باس کی لڑکی مجھے پسند آ گئی ہے۔ میری شادی اس سے ہوگی، لیکن تمہارا رشتہ میں خود کروں گا۔ لٹ پٹ لو، لٹ پٹ لو، لٹ پٹ لو، لٹ پٹ لو، لٹ پٹ لو۔ پہلے تسیں پٹ لو، پہلے تسیں پٹ لو، پہلے تسیں پٹ لو۔ ایہہ 30-30 روپئیے، 30-30، رکھن والے کپڑے، رکھن والے کپڑے، رکھن والے۔ 30-30۔ بھائی، میں جا رہا ہوں اس کا رشتہ دیکھنے کے لیے۔ او رشتہ دیکھن واسطے کتھے چلا؟ میں جا رہا ہوں باہر۔ واسطے رشتہ کوئی چنگا چاہیدا۔ زبردست۔ آ پھڑ گٹ، پھڑ کے اوہنوں پھڑ آ۔ گٹ دا پیا۔ اوئے، میرے نال شادی نہیں کر رہیا۔ اوئے، اوئے منڈیا، دو سوٹیاں تھلے لا۔ کی ہویا، کی ہویا، کی ہویا؟ رانو، ہلی، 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 ہلی۔ میرے نال شادی نہیں کر رہیا۔ رانو، توں ہلدی، تیرا سامان دسدا، ساڈا وی ہلدا دسدا نہیں۔ جے تیرے کول سامان ہوندا تے تیرا ناں کیک نہ ہوندا۔ رانو، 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 آہ تاں کیک اے، تسیں مینوں پچھانو۔ تسیں کون او؟ رانو، اٹھ پٹ جانو، اپنے ماں پیو نوں سوانو تے میرے نال جانو۔ رانو۔ کی اے نا، چپ کر کے بہہ جا۔ اوہ کیک آ، ایہہ کرس گیل آ۔ ایہہ کلا کرس توں علاوہ۔ رانو۔ چاچا جی۔ اوئے، آ کی گل آ، پہاڑ دی اے تیری؟ تیرے پتا نئیں کوئی چاچا جی۔ اوئے، کنے ای ٹیرے ہو گئے آ۔ آ اودھر نہ جائیں، اوہدی ماں دا پہرا لگ گیا آ۔ سیٹی وج گئی، اودھر نہ جائیں۔ رانو۔ کی گل وے؟ رانو، تیری شادی نہیں ہو رہی۔ میرے تے گندی نظر نہ رکھیا کر۔ گندے کپڑے، گندے کپڑے۔ رانو۔ تیرے گلے، تیرے بھین دی گوڈی۔ رانو، میرے نال شادی کر لے، رانو۔ میں نہیں کرنی ہن میرے نال ویاہ۔ آ جا، آ جا، آ جا، صدقے جاواں۔ آ جاؤ۔ نہ، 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 نہ۔ ارے ہو جا اک منٹ۔ قربان جاواں۔ میرے نال ویاہ کون کرائے گا؟ آ لت لت لا لا، ایداں بل تے بل چڑھ جاندا۔ کی بدتمیزی اے؟ ہاں، واقعی کل میں ایداں لت رکھ کے کیتی آ۔ ہاں۔ میرا ٹول تے ٹول چڑھ گیا۔ فیر؟ فیر کی؟ ایہنے میرے وے ماڑا جیہا ٹول نوں بل لایا تاں کتے ٹول صحیح ہویا۔ اٹھ، اٹھ۔ ایہنے ایداں دا میرے ٹول نوں بل لایا، مینوں سمجھ نہ آوے میرا ٹول کیہڑا تے ایہدا بل کیہڑا۔ ہن نہ ایتھے بیٹھیں۔ کیوں؟ میرے روزے والے اڈے تے توں اپنا اڈا رکھ لیا۔ کوئی نہیں، تیرا روزے والا اڈا وا، اوہدا آڈا کھڈا وا۔ میں نا کریم کلر دے منڈے نال ویاہ کراواں۔ ایدھر آ جا، ایہہ یتیم کلر آ۔ بحرین کلر آ۔ ایہہ کریم کلر نہیں سالا، ایہہ گندی نیت دا مالک آ۔ اوہ طوطیاں دیاں پوچھاں دے تھلوں دی جھاکدا وا۔ اور ہسدا۔ میں حیران آں بئی ایہدی بڈھی وی کہندی ہونی، اوہ تاں ڈرامے تے گئے آ۔ لے اوہ تاں۔ لے اوہ تاں۔ تیری بڈھی کول جان لئی محلے چ پرچی پیندی اے۔ روپیہ 150 لگدا۔ اوئے، کھوتی چل۔ بھائی طوطے، آ جیہڑا گنجا بیٹھا، چنگی فیملی the کہ ماڑی دا؟ ایہدا میموری کارڈ مکیا ہویا۔ ایہدی بیٹری بوٹری چارج کرا طوطے دی۔ آ، آ، تھوڑا تھوڑا بولدا۔ کیہڑا ماڑی دا؟ اوہ بندے لاگے بلا لا ایتھے۔ میری گل سنو۔ جی۔ میں نا ویاہ اوہدے نال کرانا جیہدے کول وڈی گڈی ہووے۔ وڈی گڈی کیہدے کول آ؟ بشیر کول ٹرین ہیگی، اوہنوں کہہ ایدھر دی آ جا۔ آہ ٹرین ہی آ اوہدے کول۔ کڈی کو گڈی نال گزارا ہو جے، کڈی؟ وڈی گڈی ہیگی آ وڈی۔ کیہدے کول آ؟ او جا پہلے دو چاواں کہہ گیا۔ میرے لئی ریڈ بل لے آئیں۔ اچھا، ساری وڈی گڈی چاہیدی آ۔ ہاں جی۔ اچھا، ہور؟ میری گل سنو، جیہدے نال میں ویاہ کرنا چاہنی آں، اوہدا قد اچا ہونا چاہیدا اے۔ تسیں ڈیمانڈ دسو، تہاڈی ڈیمانڈ کی کی آ؟ ہاں، میں اوہی دس رہی نا، قد اچا ہونا چاہیدا اے۔ میں تہاڈے نال کرا تے دھون اوہدی اوہدے قد نالوں وی اچی ہونی چاہیدی اے۔ او پھانسی لے لا، پھانسی۔ نہ چھیڑیا کرو، کیوں اچے اچے منڈیاں نوں چھیڑدے او تسیں؟ ہاں۔ جنہاں دیاں دھوناں اچیاں اچیاں۔ او حرام دیا، اچا منڈا بن، توں زخمی والا ککڑ بنیا۔ اینی منڈے دی اچائی بہت آ۔ دھون وی لمی ہونی چاہیدی اے۔ مکمل لمی آ سالی، ایہہ توں بعد میرے پٹھے کھچے جانے۔ چاچا جی، تسیں میرے تے بس رشتہ لبھو، میں آ رہی آں۔ رشتہ لبھنا کی آ؟ آ میرا گٹ پھڑا دے ایہنوں، میرا گٹ پھڑا دے، تیرے کول وادھو ای پیا وا، پھڑا دے۔ میں گٹ نال نہیں کرنا۔ او نہیں، نہیں، مینوں آ، اوئے میرے ہتھاں دے وچ ایہدے عشق دی لیک پا دے اوئے۔ او لیک دے فقیرا مینوں، ایہدے میرے عشق دی پا دے لیک۔ میں تینوں پینسل دے دینا اپنی والا۔ ایہدی پینسل نہ پھڑیں۔ کیوں؟ ساڑ پین لگ پینے۔ ساڑیا مڑ کے ہتھ تے برنول لاؤندا۔ بس میں جا رہی آں۔ سائن میں وڈے کراؤنے، توں ایداں کر، میرا پین وی اتے رکھ لئیں۔ دوواں پیناں نال وڈی لیک پے جائے۔ ایہہ تی تی۔ السلام علیکم جی دوستو۔ کی حال جی، ٹھیک ہو؟ ہور السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام۔ تسیں رہن دیو، خیر۔ توں اوہدے نال نہ کہہ۔ میں کہن ڈیا، میں تیرے سامنے کہن ڈیا۔ سر، ایدھر آؤ نا، ایدھرلے پاسے۔ جی؟ دیکھ تاں سہی۔ ایدھرلے پاسے آ۔ بات ایسے ہے، آپ مجھے فالو نہیں کر رہے۔ میں تے کر رہیا بھا جی، تسیں سوہنے بندے او۔ ایسے ہی ہے، میں نے کبھی غرور نہیں کیا۔ نہ توں کدی غور ای کیتا۔ ایہہ گل غور کرن والی اے، کدی کھلوتے نہیں شیشے اگے؟ ایکچولی بات ایسے ہے۔ میں اودوں ای کہن ڈیا آں۔ ہن اپنی ایمانداری نال دس، میں ایہدے نال وی گیا آں؟ ایہدے وڈے بھرا توں وی گیا آں۔ اور سنائیں، آپ ٹھیک ٹھاک ہیں؟ اللہ دا شکر اے بھا جی، شکر اے۔ انسان بن۔ او بھا جی، انسان ای آں۔ میں کوئی رکشہ واں؟ میں تیرے ایدھروں چھڈنی۔ تے میں ایدھروں چھڈ دینی آ۔ او تینوں سینس ہے؟ او تینوں ہے؟ او نکھتی دیا میں۔ اوئے کھوتی دیا۔ او کسٹمر۔ کون؟ آ تیرا ابو۔ توں ہے ای نہیں۔ او ڈوریمون۔ اوئے کسٹمر آیا وا۔ ایہہ کتھوں آیا آ؟ یار، گل کرنا نہیں کرو یار۔ ایہدا پتہ کر لئیں آیا کتھوں اے۔ او بھائی، استاد میرا پچھن ڈیا آیا کتھوں اے تے جانا کتھے اے؟ تینوں پتہ تیرا گھر کتھے اے؟ کیونکہ تیرے ورگے بندے اکثر گواچے ہوندے آ۔ اپنے گھر کھلوتے کہی جاندے، میں پتہ نہیں کتھے کھلوتا اوئے۔ او یار، تمیز کرو کچھ۔ او توں میرا سالا واں۔ او لکھا، کی گل اے؟ حیا ای لاہی تسیں دوناں نے۔ ایویں ایہنے اپنی لاہی، میں اپنی لاہی آ۔ تھوڑی جیہی تمیز نہیں دوناں نوں ہیگی۔ پتہ اے۔ اوئے اوئے، بیوہ عورتاں کولوں پیسے کھوہن والیا۔ بھا جی، میں تہاڈی گل نہیں کردا، میں سمجھا رہیا۔ سالے دے نین نقشے اے جیویں آرام کر رہے آ۔ اچھا، ایہہ بات میں جنوں اپنے آپ توں بو آؤندی، ایہہ اپنے آپ نوں سنگھی جاندا اے۔ ایداں دا بندہ چونک چ کھلوتا ہووے نا، تے بندہ منہ دیکھ کے پرے ہو جاندا، کھرے تھکن لگا۔ مینوں لگدا تہاڈا ڈنگار پھسیا وا۔ اک واری ڈنگار مار لو، فیر بالکل نین نقش اپنی جگہ تے آ جانے آ۔ ایداں دا ڈنگار مار کے وی سامنے دے پیراں تھلوں زمین کڈھ دے۔ ایداں دا بندہ ڈاکٹر کول جاوے نا مریض نوں لے کے، تے مریض جیہڑا اے نا، ڈاکٹر مریض نوں چھڈ کے ایہنوں ٹیکا لا دیندا اے۔ ایہہ پتہ نہیں کنی کو تکلیف چ اے۔ اور ایداں دے بندے نوں اگر ڈاکٹر ٹیکا لاوے نا، تاں ٹیکا لاؤندے سار ای بھج جاندا، پتہ نہیں ٹیکا لڑ گیا ایہنوں۔ اوئے! ایدھر آ، دس وی آیا کدھر آ؟ فوتگی والے گھر، فوتگی والے گھر چل جاؤ نا، فوتگی والے گھر۔ ہاں جی۔ تے مہمان آٹومیٹک ایداں دے بندے کول افسوس کرن لگ پیندے، پتہ نہیں مرن والے دا کوئی لگدا اے۔ ایہناں دے محلے چ کوئی فوتگی ہو جاوے تے ایہنوں میت دا منجا پھڑ کے رون نہیں دیندے۔ کیوں؟ ایہہ میت دا منجا پھڑ کے رووے، میت پاسا لا کے پے جاندی۔ اوہ مریا بندہ کہن ڈیا ہوندا، یار ایہنوں میرے توں پرے کر لو، میری اکھ کھلدی اے۔ امان اے، انج ای اے جیویں نا بندے دی نچ نہیں پھسی ہوندی اے۔ اچھا، ایہدا منہ ایں وا جیویں 8 گھنٹے بارش بند نہ ہووے، ایداں دا بندہ تانہہ نوں منہ کر کے نا لانبے دین ڈیا، مر گئی آ۔ پتہ وی اے وی ساڈا گھر نیواں وا۔ 8 گھنٹے ہو گئے آ۔ آ باتھ روم۔ مڑ جاؤ۔ بھلے جی آ۔ اوکے یار، میں کدھر باتھ روم دے وچ شیمپو لے کے جائیے نا، ہاں۔ جدوں بندہ 71، 72 تک پہنچدا، اودوں ایداں دا منہ بندا اے۔ اور ایداں دا منہ اودوں بندا جدوں ایہدی بھین دے کمرے چ وڑیا ہووے۔ اور ایداں دا اودوں بندا جدوں تیرے نالوں فریش نکلیے۔ اوئے جی اوئے۔ فریش تاں ہوندا ای نہیں ایہہ منہ۔ کیوں؟ لے۔ ایہنوں کی ہوندا؟ میں کسٹمر آں، او بھائی اوئے، او ڈھٹھی مل دا چوکیدار ہوندا، میری وی سن۔ اتے اٹ سٹنی ہووے، ایداں دا منہ بندا، بشیر بڑی اوئے۔ اچھا، ایداں دے بندے اکثر نا جیہڑے نا عدالتاں دے وچوں ذلیل ہو جاندے آ۔ ایویں جج صاحب کیس سن رہے ہون نا تے ایداں دا بندہ کول کھلوتا ہووے نا تے ایویں وکیل صاحب پچھے، "ہاں بھئی، آپ کا کیا پرابلم؟" کہندے، "کچھ وی نہیں جی، باہر بارش پین ڈئی، میں تھاہ لین ڈیا۔"